السلام علیکم دوستو، سانے پاؤ یوٹیوب چینل میرا بلوچ چوکی والا دوستو اساں ودے پہاڑ فوت کی تھی یہ فوت کی بھگتا کے ہن واپس لے ویندے اے پہاڑے دا راہ دے پر راہ شاہ کشے گانی سارا ذلیل و خوار ہے ہن ڈالیں گرا کانی میت دے دیکھو بندے چاہیے نن دستی اے بندے دے پن میت چاہیے نن دے پو اے بندے دے پن میت چاہیے نن رستہ ہے تا کوئی بھی کشے دا نہ کانی اے سارا پہاڑے دا حالات وے سارا پہاڑے دا حالات وے تا اللہ خیر کرے کوئی راہ رستہ کہیں نہیں باقی یہ سارا راہ ہے جو تیرا ہے تے پہاڑے دا حال ہے کوئی راہ رستہ کہیں نہیں اللہ پاک خیر کرے تے بندے آندے باقی انشاءاللہ اللہ دے حکم نال اساں فجر والا اپنا شہر والا اسوں تونسا شریف تے ہن جنازہ بھگتا کے واپس میں کہ کیوں نہ جو نے کو چھوٹا جا ویلوگ بنا دیواں یہ پہاڑے دا حالات وے کے جڑے پہاڑے ہیں دے پو انشاءاللہ نیکسٹ ویڈیو نال والا تو چھوٹا جا